تقسیم انعامات دی تقریب جناب دے سامنے۔ تسی اوتھے کھلو جاؤ۔ اگے آ جاؤ، تھوڑا اگے۔ سائیڈ دیو جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ھو الابتر۔ صدق اللہ العظیم۔ چوہدری جاوید صاحب اپنے دستے مبارک دے نال تقسیم انعامات فرماون گے۔ تو بہترین اچھے کھلاڑی دا چناؤ کیتا گیا ہے جناب دے سامنے جی۔ اک انعام۔ جی، عبدالودود، تالیوں کی گونج میں تشریف لائیں جی۔ عبدالودود جی۔ شاباش۔ تصویر۔ بہت مہربانی۔ جی، جی، ٹھیک ہے۔ اگے جناب، بیسٹ ساہی دا انعام کمیٹی دے فیصلے دے مطابق، اساں اللہ دے فضل و کرم نال کسے وی کھلاڑی دی حق تلفی نہیں کرنی۔ چنگے وارے کر گئے اج دی تاریخ وچ فیصل، تالیوں کی گونج میں۔ آؤ جی۔ ویری گڈ فیصل۔ بہت، بہت۔ پچھاں ہو نا، پچھاں ہو، تسی کیہ لاندے ہو؟ لو جی، اج دی تاریخ وچ بہت چنگے جپھے کرن والا پیارا کھلاڑی محمد علی آف دھنی شریف، گجر کبڈی کلب برنالے کی قیادت۔ آؤ جی۔ رستہ چھڈو جی۔ واہ محمد علی جی۔ جی۔ ہٹو جی۔ بہت خوب جی، بہت۔ جہانگیر جی، جہانگیر۔ ہاں جی، لو جی، بہت چنگے جپھے کر گیا وسیم، کلب لونگی دا پیارا کھلاڑی جہانگیر آف بٹور، تالیوں کی گونج میں۔ زندہ باد، زندہ باد۔ بہت لو جناب، چوہدری فیصل جناب۔ ہاں جی، سیکنڈ ٹرافی منگن واسطے چوہدری فیصل دوویں آؤ۔ تسی آ جاؤ، ڈاکٹر صاحب آ جاؤ، رل کے۔ چلو، سیکنڈ ٹرافی۔ میں اپنے معزز مہمانان گرامی دی شان وچ ایہہ عرض کر سکنا کہ تہاڈے ورگیاں عظیم ہستیاں دا، تہاڈے ورگیاں عظیم بوہڑاں دا سایہ ایہناں ساڈے بچیاں اتے قائم رہے گا انشاءاللہ میداناں ہمیشہ۔ لو جناب، سیکنڈ انعام، ہاں جی، 5000 روپیہ بمعہ ٹرافی اور کھلاڑی ہے اس دا پیارا ساتھی محمد وسیم لونگوی۔ آؤ جی۔ لو جی، 5000 روپیہ بمعہ ٹرافی، تالیاں زوردار۔ واہ۔ لو جی، لو جی، اج دی ونر ٹرافی جناب چوہدری ناظم حسین صاحب، چوہدری غلام عباس دی نمائندگی کردے ہوئے ذیلدار صاحب، جناب پیاری جوڑی ہے ساڈی، ماشاءاللہ اپنے دستے مبارک دے نال تقسیم انعامات فرماون گے۔ اور چوہدری غضنفر علی زئی صاحب ماشاءاللہ نال سارے مہمان جی، کوئی مشکل ہی نہیں، ہتھ رکھ لو۔ چلو جی، ہاں جی، چوہدری محمد عرفان المعروف گوگا، تالیوں کی۔ فیصل جی، آؤ جی فیصل صاحب، فیصل جناب، آؤ جی، ہتھ رکھو جی۔ رضوان وی آؤ نا جی، جان لو۔ ایک منٹ، دوویں سنگی نال نال۔ لو جی، 10,000 روپیہ بمعہ ٹرافی، گجر کبڈی کلب۔ اک جناب، اک منٹ یار۔ جی، جی۔ سائیں، رباعی عرض کر جانا۔ جی۔ شاعر لکھدا ہے، پنچھیاں اڈن دی حد کر چھڈی۔ جی، جی۔ پنچھیاں اڈن دی حد کر چھڈی، او تھک تھک ڈگے نی وچ میدان۔ شاہین دا اڈنا وکھرا ہی اختر، کٹ گیا ہی کئی آسمان۔ تو تالیوں کی گونج میں محمد عرفان اور نال رضوان۔ ٹھیک ہے۔ لو جی، ٹیم کپتان، ہیلو ڈولی۔ ٹیم کپتان اپنے زیر سایہ رضوان جانو، اپنی کلب دا نائب کپتان، اگاں نیڑے لگو جی برنالی والے، اللہ کرے ہتھ رکھو، تصویر بنے، کل یورپ جاوے، متے کوئی گوری پسند کردی ہووے۔ بھائی، توں اپنی اپنی اڑان بھر۔ کوئی اڑ کے رہ گیا باغ تر، کوئی کہکشاں سے گزر گیا۔ ایہہ میرے ساتھی دی، لو جی، ایہدے نال ہی کوئی کمی رہ گئی۔